ممتاز قادری دے گالے تے جناب پھلاں دے ہار پے سن، اسی پھندے دا نشان نہیں ویکھیا۔ ہاں میں تانوں سچی گل کر رہا ہوں، او اساں دفنا دیتا، لیکن حافظ عدیل تے تا خون اسی آپو بہندے ویکھیا، کیویں بول جائیے؟ ہاں ممتاز قادری دے پھندے دے نشان اساں نہ ویکھے، نہ پیراں ویکھے، نہ میں ویکھے، نہ کسے عالم ویکھے، لیکن حافظ عدیل اوراں نوں تے ایتھے گولی لگی، دل تے گولی لگی، فیض آباد دیاں سڑکاں اس خون دی شہادت دے رہی ہاں، اسی کیویں بھل جائیے؟ اے بچے اسی نہیں بھل سکتے، نہ ساڈیاں نسلیں بھلن گیاں۔ 12,000 شیل تسی سٹے، کلاشن کوف دی گولیاں وی تسی چلائیاں، ایم جی دیاں گولیاں وی تسی چلائیاں، دسو کسے ساڈے بچے کنڈ وچ گولی کھادی ہوے؟ پتر وی میرے دو سن، میں نال لے کے گیا، اسی انہاں پتراں دا اچار پینا ہے، اسی انہاں نوں کی کرنا جی؟ حضور دی ختم نبوت تے ڈاکا ہوے تے پتر کچھ وچ مند رکھے؟ نہ نہ، انج نہیں ہونا۔ ہاں جی 19,900 پولیس والے آ گئے، اتنے قریب آ گئے تے مینوں کہن لگے جی آ گئے، میں کہ دو ہی گلاں، یا شہادت یا گرفتاری ہے۔ تے میں پھر ویکھیا تے نسی جاواں پولیس والے، او میں کہا کی ہویا؟ کہن لگے پتہ نہیں کی ہویا، میں کہا آیا آیا دین آیا آیا۔ چلے ہو، کمال والی بات ہے، حضور دی عزت تو تے غداری کرنی نہ نہ، این تے قیامت تک نہیں ہونا، بچے لگ دیو پیڑا اور تے پھکیاں اور، جیڑا درد ہے او دسو کی درد ہویا؟ اے تے کوئی درد نہیں، ہاں اے تے کوئی درد نہیں۔